بعث فیہم رسولا فرمایا بے شک اسا مومنا دے ہوتے احسان کیتا ہے میرے مالکا تیرے بڑے بڑے احسان نے بڑیاں بڑیاں نعمتاں عطا فرمائیاں بڑے بڑے انعام ساڈے ہوتے کیتے نے مولا بڑے بڑے احسان تیرے ساڈے تے نے مولا اگر پیراں دے ناخنا تو لے کے سر دے بالا تک اعداد و شمار کرنا چاہیے اسا گن نہیں سکدے مولا بڑیاں بڑیاں نعمتاں دتیاں بڑے بڑے انعام کرام دیتے نے لیکن مالکا ہر انعام دین تو بعد تو احسان نہیں جتلایا میرے مالکا تیرا شکر ادا کرنا چاہیے ایسا شکر ادا نہیں کر سکتے مولا ایک کیڑا انعام دیتا ہے جیڑا ساڑھے تے کر کے فرمانا پیا میں مومنا اتے احسان کیتا ہے رب العالمین دا قرآن بولیا میں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا بڑا احسان کیتا ہے تہاڈے اندر آؤدا سونا رسول بھیج چھڑیا ہے تانوں آؤدا سونا رسول عطا فرما چھڑیا حضرات ذرا توجہ کرنا آل نبی اولاد علی دی مجلس وچ بیٹھے ہو حضور دی آل دی محفل وچ آ کے بیٹھے ہو میرے ویر نے حکم کیتا ہے میلاد مصطفیٰ میلاد مصطفیٰ پڑھنا ہے نالے میرے نبی علیہ السلام آپ کی امی کیونکہ ساڑھی والدہ روحانی ماں سیدہ پاک دا اے عرص پاک دا بھی ختم ہے آپ دی والدہ دا مثال بھی پڑھنا ہے حضرات دی وقار توجہ کرنا 12ویں دی رات جاری ہے دن آ رہے ہیں 12ویں دی رات جاری ہے دن آ رہے ہیں او ویلا آ گیا جنہوں پنڈاں دے لوگ نور پیر دا ویلا کہندے ہیں حضرات توجہ کرنا سیدہ آمنہ پاک سلام اللہ علیہ سیدہ کائنات جنہ دے درد صدقہ صبح و شام سننی آج کے رسول کھاتا پھر حضرات آپ فرمانیاں نے جدو ویلا آیا نا میرے نال دی آمدہ میں پریشان ہو گئی دل وچ کے حال آیا اے آمینہ کاش آج حضرت عبداللہ پاک ہوندے تے دائیاں دا اہتمام کر دیندے تے ایس ویلے دکھ دی اس کڑی دے اندر خامن بڑا کم آندا ہے اور عورتوں نے بلا کے لے آتے حضرات توجہ کرنا رب العالمین نے حضرت جبریل پاک نے فرمایا جبریل عرض کی تھی حکم یا رب جلیل فرمایا ساڈا یار آن والا ہے ساڈے یار دی اماں پریشان ہے مولا حکم کیے فرمایا میرے یار دی اماں نو پریشان نہ ہوں دے نہیں سونے حکم حکم کیے فرمایا دائیاں دی لوڑ ہے تے جنت وچوں دائیاں لے جا میں کائنات کو دسنا چاہنا بھی آن والا رسول بھی کوئی عام نہیں ہے تے دائیاں بھی کوئی عام نہیں ہے حضرات توجہ کرنا سیدنا جبریل امین پاک عرض کی تھی مولا اور کی حکم ہے فرمایا جہنم دے دروازے بند کر دے جنت دے دروازے کھلوا دے سارے حور و ملائکہ فرشتے سارے انہوں نال لے جا عرض کی تھی مولا کی قیامت آنے والی ہے فرمایا قیامت نہیں آنے والی قیامت آنے دن جڑا میدان محشر دے اندر آپ دا سر سجدے وچ رکھ کے پوری امت نو معاف کروا لوے گا سونا محمد تشریف لے کے آ رہا جنہوں حضور دی شفاعت میں مانے بولو ذرا سبحان اللہ حضرات ذرا توجہ کرنا تیرے تے میرے نبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ کی اماں آمنہ پاک فرما دیا نے میں پریشان ہوئیاں دل وچ خیال آیا اے آمینہ کاش آج حضرت عبداللہ پاک ہوندے دائیاں دا اہتمام کر دے رب العالمین نے حضرات جنت دے وچوں دائیاں دا اہتمام کیتا ہے حضرت آمنہ پاک فرما دیا نے میں اکھاں بند کیتی ہیں جدو میں اکھاں کھولیاں نے میں بے خودی کیاں میرے سجے کھبے جناب اچھے لمبے قدہ والیاں حسین و جمیل چہرے والیاں تینے عورتاں کھڑی ہیں جنہاں نو میں مکہ پاک دی دھرتی اتے ویکھیا نہیں ہے حضرات توجہ کرنا کہنگا میں پریشان ہو گئیاں دل وچ خیال آیا ہے اے آمینہ پہلے انہاں عورتاں نو مکہ پاک وچ نہیں ویکھیا آن والیاں بڑیاں حسین و جمیل نے بڑے نوری لباس پائے نے حضرات توجہ کرنا حضرت آمنہ فرما دیا نے میں انہاں نو پوچھیا نہیں ہے میرے پوچھن تو پہلے ہی کہنے لگیا اے آمینہ پریشان نہ ہو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری جشن عید میلاد النبی حضرات ذرا توجہ کرنا حضرت آمنہ پاک سلام اللہ علیہ آپ فرمانیاں نے کہنے میں ایک گولو پوچھن دی کوشش کی تھی ہے وہ بول کے کہنے لگی ہے بیٹی آمینہ پریشان
انسان نہ ہو میں کوئی عام نہیں ہاں حضرت آدم علیہ السلام نے گھر والی ساری انسانیت دی ماں حضرت حوا علیہ السلام دوسری بول کے کہنے لگی ہے آمینہ میں حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ حضرت مریم پاک سلام اللہ علیہ تیسری بول کے کہنے لگی ہے آمینہ میں فرعون دے گھر والی آسیہ ماں میں فرعون دے بڑے بڑے ظلم برداشت کیتے نے بڑے بڑے تشدد برداشت کیتے نے لیکن میں آدھ آدھ دے نعرے مار دی رہی ہاں رب العالمین دی توحید بیان کر دی رہی ہاں رب العالمین نے فرمایا ہے اے آسیہ تو ساڑی توحید نال غداری نہیں کیتی جا تینوں نبیاں دے سردار دی دائی بڑھا دے دے نبیاں دے سردار دی دائی بڑھا دے دے رات میں کہنا ہونا بھی جس نبی دی ولادت تے اے ہم ہزارہ سال پہلے جان والیاں مائیاں دائیاں بڑھ کے آ سکتیاں نے تو یقیناً جس محبوب دے اسا ذکر دی محفل سجا کے بیٹھے ہاں وہ مدینے والا محبوب بھی ساڑھے ذکر رسول دی محفل سننے واسطے تشریف لے کے آ حضرات توجہ کرنا حضرت آمنہ پاک فرمانے میں دیکھ دیکھیں کہ حضرت جبریل امین تین چنڈے چکی پھرتے نے آپ نے ایک مشرق میں چلایا ایک مغرب میں چلایا اور ایک کعبہ اللہ دی چھت تے جھنڈا لا کے لوکاں نوں دسیا کائنات والیو کائنات وچ او پیا آندا جن نے پوری کائنات دی آ کے سرداری کری پوری کائنات دا بادشاہ تشریف لے کے آئے حضرات توجہ کرنا حضرت آمنہ پاک فرمانے میں دیکھ دیکھیں کہ جبریل امین آ کے نا میرے بوئے دے اگے ہاتھ بن کے کھڑے ہو گئے تے عرض کر دے پہنے اظہر یا سید المرسلین اظہر یا خاتم النبیین اے نبیان دے سردار تشریف لے کے آ جاؤ اے رسولان دے سردار تشریف لے کے آ جاؤ ہاتھ بڑھ کے حضرت جبریل عرض کر دے پہنے سونے آج آ جاؤ تشریف لے کے آ جاؤ میرے تے تیرے نبی دی اماں آمنہ فرما دیا نے اینا نوری لمحات وچ میں بیک دی کیا سارا جمینی نور جنہوں سمجھ آئیے بولے ذرا سبحان اللہ حضرات توجہ کرنا تیرے تے میرے نبی دی اماں آمنہ پاک فرما دیا نے خراجہ منی نور میرے بچوں ایک نور ظاہر ہویا ہے جس رب العالمین نے کائنات وچ سونے محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ کو بھیجی آئے اور رسول جو تشریف لے کے آئے رب العالمین دا قرآن کہنا ہے قد جاءکم من اللہ نور رب دا قرآن فرماتا ہے تحقیق آ گیا میرے والوں تو ہٹے والا نور حضرات توجہ کرنا جنہیں بچوں ظاہر ہونے اماں کہنیاں نے میرے بچوں ایک نور ظاہر ہوئے ہیں جسے بھیجیا فرمانا پہ ہے میں بھیجیا تو ہٹے والا نور حضرات پھر میں نوے تھے کہن دے وہ اللہ حضرت مجدد دین و ملت امام عشق و محبت سنیاں دے بادشاہ بولے آپ کہنے صبح طیبہ میں ہوئی بٹتا ہے بڑا نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے بڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ نے بریلی دے تاجدار بولے تے آپ حضور دی بارگاہ وچ عرض کرتے نے سونیا لوگ تے تانوں نور نہیں من دے سونیا لوگ تے تہاڈی نوراریت دا انکار کردے نے لیکن میں احمد رضا دا عقیدہ تے ایمان ہے کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا میرے اعلیٰ حضرت کرنے سونیا لوگ تے تہاڈے نور دا انکار
انکار کرتے ہیں، لیکن میں احمد رضا دا عقیدہ ہے وے سونے تیرا علی بھی نور ہے۔ سبحان اللہ، تیرا علی دے نام تو ڈھرے ہے، محبت نال بولے ذرا تیرا علی بھی نور ہے سونے تیرا حسن بھی نور ہے، تیرا حسین بھی نور ہے، کملی والیا تیرے پنجتن پاک نور نے سونے قیامت تک آن والا سید جیڑا بھی حسنی حسینی سید ہوئے گا سونے لوگ دے تواڈے نور دا انکار کرتے ہیں، لیکن کملی والیا میرا عشق کہندا ہے قیامت تک آن والا تیری آل وچوں جیڑا بھی نور والا جیڑا بھی بچہ پیدا ہوئے گا سونے آل نبی اولاد علی دے وچوں جیڑا بھی نور نظر آوے گا میں احمد رضا دا عقیدہ ہے کملی والے قیامت تک تیری نسل دا ہر بچہ نور علی نور ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور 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 تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا میرے نبی علیہ السلام دی زبان اطہر دے وچوں نکلے حضور صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا الحسن والحسین ہما ریحان من الدنیا وہ لوگوں میرے حسن تے حسین دنیا دی اندر جنتی پھلنے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ وہ لوگوں میرے حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے تیرے تے میرے نبی علیہ السلام دے یوہا والے ہونٹ کھلے نے حضور نے فرمایا ہے حضرات توجہ کرنا فرمایا مما تعالی حب آل محمد ماتا مؤمنہ وہ لوگوں جڑا بندہ آل بیت دی محبت لے کے پیار لے کے دنیا تو چلا جاوے گا فرمایا پکا مومن دنیا تو جاوے گا فرمایا جڑا بندہ میرے آل بیت دی محبت لے کے دنیا تو جاوے گا فرمایا پکا شہید دنیا تو تر جاوے گا مما تعالی حب آل محمد ماتا مغفورا مما تعالی حب آل محمد ماتا شہیدہ وہ لوگوں اگر چاہتے ہو دنیا تو مومن تر جائیے اگر چاہتے ہو دنیا تو بخشے بخشوائے تر جائیے اگر چاہتے ہو جدو دنیا تو جانو تے قبر بھی مٹی بھی تیرا حیا کرے پھر دنیا میں رہ کے کملی والے دی آل وفا کر جاوی نبی دی آل بیت نال پیار کر جاوی تے دنیا نو دستا پھر لوگوں اسا او نہیں جڑے حضور دی آل بیت دے گستاخ اسا او نہیں جڑے نبی دی آل بیت نو پھونکن والے بلکہ اسا تے ہوا جڑے کہنیا سونیا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا پہلے بالکل صحیح جانے سے آغاز کے اندر تو ہے نور تیرا سب گھرانہ نور کا حضرات توجہ
توجہ کرنا تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام آپ دی اما آمنہ فرماندیاں نے خرج منی نور کہتے ہیں میرے بچوں ایک نور ظاہر ہویا جن کی روشنی دے نال میں ملک شام دے محلات نوں دیکھ لیا سبحان اللہ یا رسول زندہ باد حضرات توجہ کرنا حضرت آمنہ پاک فرمانے نے حضور صلی اللہ علیہ وسلم دی آمد دے نال جڑی روشنی ہوئی نا میں ملک شام دے محلات نوں نال ویکھدی پئی ساں سبحان اللہ ہمارے ملک شام دے گلیاں دے اندر چلن والیاں ڈاچیاں دے گلاں وچ اے بالکل ٹھیک ہے ڈاچیاں دے گلاں وچ جڑیاں ٹلیاں پائیاں سن اور انہاں دے کھڑکن دی جڑی آواز سی نا سیدہ آمنہ پاک فرمانے مکہ پاک وچ رہ کے او سندی پئی ساں سبحان اللہ جس محبوب صلی اللہ علیہ وسلم دی آمد سے آپ دی والدہ ماجدہ دی قوت سماعت دا اے مقام ہے آپ سوندیاں پئیاں نے جناب گلاں دے وچ ڈاچیاں دے پائیاں ہویاں ٹلیاں دیاں آوازاں جس نبی دی اماں ساریاں آوازاں سن سکدی ہے یہ ساڈا عقیدہ تے ایمان ہے مدینے والا مصطفیٰ ساڈے میلاد دیاں آوازاں نوں بھی سندا پیا حضرات توجہ کرنا کائنات دی ہر شے خوش ہے جانور خوش نے پرندے خوش نے ہر پاسے خوشیاں منائیاں جا رہی ہیں حضرت سیدنا عبد المطلب پاک آپ فرماندے نے میں کعبہ شین حرم دے وچ پیا سا کعبۃ اللہ دے سائے دے اندر آپ فرمایا میں لیٹیا ہویا سا ستا پیا سا آپ فرماندے نے کہ ٹھنڈیاں ہواواں چلدیاں شروع ہو گئیں سبحان اللہ ہواواں ٹھنڈیاں چلدیاں پئیاں نے پرندیاں دی شور دیاں آوازاں آندیاں پئیاں نے کعبہ جھومدا پیا ہے رات توجہ کرنا حضرت عبد المطلب پاک آپ فرمایا میں اکھاں کھول کے ویکھیا کی ہے بھی کعبہ میرے گھر والے جھکدا پیا ہے سبحان اللہ درخت سارے ادھر نوں جھکدے پے نے میں ویکھیا میرے گھر دا طواف پرندے آ کے کردے پے نے کہندے دل وچ خیال آیا کہ آمنہ کرے کلی ہے میری بیٹی تے جا کے پتہ تے کراں کتے پریشانی نہ ہو گئی ہوے حضرت عبد المطلب پاک آپ فرمایا میں کعبے دے کولوں لنگھیا نا تے کعبہ سجدے شکر دے رب دی بارگاہ وچ کردا پیا سی حضرات ذرا توجہ کرنا حضرت عبد المطلب پاک فرماندے نے میں ویکھدا کیاں کعبہ جھومدا پیا عرض کردا مولا اج کعبے وچ او آیا جن نے مینوں بتاں تو پاک کر دینا ہے حضرات ذرا توجہ کرنا 360 بت جڑے کعبۃ اللہ دے وچ پئے سن موتے مو زمین تے ڈگ پینے حضرات کعبہ عرض کردا میرے مالکا تیرا بڑا فضل ہے تیرا بڑا کرم ہے اج او رسول کائنات وچ آیا ہے جن نے آ کے کائنات تو میری عظمت دسنی ہے جن نے کائنات نو آ کے میرا مقام دسنا ہے جن نے کائنات نو آ کے میری شان دسنی ہے جن دی وجہ تو میری عزتاں بلند ہو جان گیاں حضرات کائنات دا ایک ایک ذرہ خوشیاں مناندا پیا ہے چرند پرند خوشیاں کردے پے نے بلکہ مینوں انج کہندے وہ ہر پاسوں صداواں پیاں آندیاں نے فضل دا بھلے اللہ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے ہم نے مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے ان کو روزے جزا اور کیا چاہیے اور کیا چاہیے حضرات رات توجہ کرنا حضرت عبد المطلب پاک آپ آئے نے آ کے دروازہ کھڑکایا ہے اندروں کنیز باہر آئی ہے حضرات توجہ کرنا دروازہ کھولے ہے اکھاں وچوں آنسو جاری نے حضرات حضرت عبد المطلب پاک فرمان لگے او بیٹی خیر تے ہے اکھاں وچوں آنسو کیوں جاری نے حضرات کدے کدے آنسو خوشی دے نال بھی آ جاندے بڑے دکھاں تو بعد خوشیاں ملن اکھاں وچوں آنسو آ جاندے نے حضرت عبد المطلب پاک دوڑ دیا ہویا اس کمرے وچ تشریف لے گئے جتھے تیرے تے میرے نبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی اماں آمنہ جلوہ کرنے حضرات حضرت آمنہ پاک نو ویکھیا اکھاں وچوں نیر جاری نے اکھاں وچوں آنسو جاری نے حضرت عبد المطلب پاک کہن لگے بیٹی آمینہ روندی کیوں ہے از گندی حضور اللہ نے عجیب پتر عطا فرمایا ہے سبحان اللہ رات بڑے دکھوں تو بعد
خوشی مل جاوے نا تے پھر بھی اکھاں وچوں آنسو آ جاتے نے جدو آپ نے کیا نا حضور اللہ نے عجیب ہی قدرت عطا فرمایا ہے حضرت عبد المطلب پاک دے دل وچ او خیال آیا بھی عجیب جماندرو طور تے کوئی نہ کوئی بچیاں دے اندر مطلب ایسا کوئی افیکٹ سائیڈ افیکٹ ہوتا ہے کہ جڑا مطلب ظاہرا دیکھیا نہیں جاندا ماں باپ دے کولوں دل وچ خیال آیا کہ میری دھی آمنہ تے پہلے بڑی دکھی ہے آپ فرمان لگے پتر کیویں دا عجیب عطا فرمایا ہے ادھی کیتے حضور جا کے آپ ہی دیکھ لو حضور آپ ہی جا کے دیکھ لو حضرت سیدنا عبد المطلب پاک آپ تشریف لے کے گئے حضور صلی اللہ علیہ وسلم دے چہرے تے جو آپ نے پردہ چکیا ہے نا ایک بار محبت نال آپ کو سارے سبحان اللہ حضرات آپ نے پردہ اٹھایا ہے جدو حضور دے چہرے تو پردہ ہٹایا ہے حضرت عبد المطلب پاک بول کے کہنے لگے بیٹی آمینہ تیرا پتر تے واقعہ ہی عجیب ہے تیرا پتر تے واقعی عجیب ہے میں کائنات اندر بڑے بڑے سرداراں دے پتر ویکھے نے بڑے بڑے بادشاہاں دے پتر ویکھے نے بڑے بڑے قریشیاں دے پتر ویکھے نے بنو ہاشم دے اندر بڑے سونے سونے لال آئے نے لیکن آمینہ تیرے پتر دی مثال ہی کوئی نہیں تیرے پتر نو بڑا کمال حسن اللہ نے عطا فرمایا ہے میں کہنا عدل تو لے کے اب تک ہون تو لے کے قیامت تک تیرے پتر ورگا سونا نہ کوئی دنیا تے آیا ہے نہ کوئی آئے گا تے مینوں ایتھے کہن دے وہ کہ سونے سونے نے تیرے او سونیاں اداواں نے سونے سونے نے تیرے سونیاں اداواں نے او تیرے تے چن کدوں جمدیاں ماواں نے سونے سونے نین یہ نین او یہ نین سونے سونے نین تیرے اور سونیاں اداواں نے او تیرے تے چن کدوں جم دیا ماواں نے یا رسول اللہ یا حبیب اللہ سونیا سونے سونے نے ما زاغ البصر وما طغى سونے سونے نے تیرے اور سونیا اداواں نے اور تیرے تے چن کدوں جم دیا ماں نے سونے سونے نے حضرت حسان بن ثابت میرے نبی علیہ السلام دے سچے دے پکے آج کے رسول جدو سونے دا چہرہ دیکھیا ہاتھ جوڑ کے عرض کر دینے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ سونے سونے نے تیرے اور سونیاں اداواں نے او تیرے تے چن کدوں جم دیا ماں نے سونے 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 حضرت عبد المطلب پاک ویکھیا تے دیکھ کے فرمان لگے بیٹی آمنہ تیرا لال تے واقعی عجیب ہے سبحان اللہ انجے ورگا سونا کائنات کے اندر میری آنکھ نے ویکھیا کوئی نہیں حضرت حسان بن ثابت کہندے آسن من کلام ترکت ہوئے سونے تیرے ورگا سونا میری آنکھ نے اج تک ویکھیا ہی کوئی سبحان اللہ اجمل من کلام تالی دل نساء سونیا ویکھدی بھی کیویں تیرے ورگا سنو جمیل کسے مانے جمیا ہی کوئی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خلقت مبرأ من كل عیب
سونیا اللہ نے تانوں ہر عیب تو مبرات پاک پیدا فرمایا کأنک قد خلقت کما تشاء سونیا میں تے اے کہنا بھی جویں جویں تسی کہندے گئے ہو اوویں اوویں تہاڈا رب تانوں بناندا گیا ہے حضرات توجہ کرنا آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تے بے سہاریاں نوں سہارا مل گیا جننے بھی دکھاں دے مارے سن درداں دے مارے سن سارے تو دکھ درد مصیبتاں ساریاں اٹھا لئیاں گئیاں ہر گھر دے اندر جتھے مطلب بچہ بچی دی ولادت ہونے والی سی اللہ تعالیٰ فرمایا کسے کر تھی بھی ہونے والی ہے نا انہوں ہی پتر وچ چینج کر دے وہ عرض کیتی مولا کیوں فرمایا میں نہیں چاہتا کہ میرا محبوب دنیا تے تشریف لے کے آوے تے کسے گھر دے اندر صفے ماتم وچھی ہوے حضرات رب العالمین فرمایا ساڈا یار آ رہا ہے تے کائنات دے اندر خوشیاں ہی خوشیاں ہونیاں چاہیدیاں نے خوشیاں منائیاں جانیاں چاہیدیاں نے ہر پاسے خوشیاں خوشیاں ہون کیونکہ میں رب چاہنا ساڈا یار آ رہا ہر پاسے جشن منائے جان سبحان اللہ پتہ چلیا حضور دی آمد تے جشن مناونا اے خالق کائنات دی رضا نو حاصل کرنا ہے اور اگر اج کوئی غمگین ہوئے رب آپ دے محبوب آپ دے یار دی آمد تے خود خوش ہویا تے ابلیس سی جڑا او بڑا پریشان ہویا اس آکھیا بھی کائنات وچ او آ گیا ہے جن نے آ کے کائنات نو رب دسنا ہے جن نے کائنات نو آ کے آپ دے رب دی بارگاہ وچ لے کے آ جانا ہے پتہ چلیا بھی جڑا حضور صلی اللہ علیہ وسلم دے میلاد دی محفل وچ آ کے خوش ہوے او رحمان نو خوش کردا ہے جڑا ایتھے آ کے پریشان ہو جاوے او شیطان نو خوش کردا ہے بے شک اساں شیطان نو پریشان ویکھنا چاہنے ہاں رحمان نو خوش ویکھنا لیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد سبحان اللہ حضرات آقا علیہ السلام آپ نو لین دے واسطے حلیمہ پاک بھی آئیاں تے حلیمہ پاک لے کے حضور نو چلیاں گئیاں تے 4 سال حلیمہ نو میرے نبی نے پالیا بے شک 4 سال حلیمہ پاک نو میرے نبی نے پالیا جی خطبہ پاک کہتے ہیں حلیمہ نے حضور کو پالا میں کیا حلیمہ تے بوئے بوئے مانگدی پھردی سی حلیمہ دے در در دی سوالی بندی پھردی تے حلیمہ نو کوئی خیرات نہیں سی پاندا اللہ تعالیٰ نے حلیمہ دے بخت سونے بنا چھڈے حلیمہ دی قسمت نے انگلی تو پھڑیا تے لیا کے مصطفیٰ دے بوئے تے بات چھڈیا سبحان اللہ حضرت حلیمہ سعدیہ پاک حضور صلی اللہ علیہ وسلم آپ نو اٹھا کے لے کے گئیاں امام الانبیاء دے غلاموں 4 سال حلیمہ نو حضور نے پالیا اور 4 سالہ تو بعد حضرت آمنہ پاک آپ نو آ کے دے گئیاں عرض کیتی اے آمنہ میرا دل تے نہیں کردا بھی سونے نو آپ دے تو دور کراں لیکن میں سکی ماں نہیں ہاں تو سکی ماں ہے تے تیرا دل کیویں کرے گا کہ آپ دے لال نو آپ دے تو دور کر دے میں حضرات توجہ کرنا تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی عمر مبارک ہوئی ہے 6 سال کنی عمر ہوئی ہے 6 سال عمر ہوئی ہے حضرت آمنہ پاک نے سرکار علیہ السلام نو نال لیا تے حضور نو نال لے کے تے حضور دے نانکے لے کے چلیاں گئیاں نے مدینہ پاک دے اندر تھوڑے دن قیام کیتا اوتھوں رہ تے واپسی اوتھوں آن لگیا نا مقام ابوا تے آ کے تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام آپ دی والدہ ماجدہ حضرت سیدہ طاہرہ طیبہ سلام اللہ علیہ آپ دی طبیعت مبارک ناساز ہو گئی اور طبیعت اینی ناساز ہوئی بخار بڑا تیز ہو گیا اور آپ تے غشی تاری ہو رہی ہے کدی ہوش آ جاندا ہے کدی غشی تاری ہو جاندی ہے حضرات توجہ کرنا حضرت آمنہ پاک دیاں اکھاں بند ہوئیاں نا تے تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام آپ دیاں اکھاں وچوں آنسو آ گئے حضرات ذرا توجہ کرنا میں کہنا ہوں اج کسے پیر دی ماں تر جاوے کسے پیر دی ماں نو دکھ ملے حضرات پیر روندا ہے کسے سید دی ماں نو دکھ ملے او سید روندا ہے حضرات پیر مٹھے شاہ صاحب سرکار آپ دے کولوں پوچھو کہ ماں دا دکھ کی ہوندا ہے ماں دے تر جان دا دکھ کی ہوندا ہے ماں دے تر جان دا صدمہ کی ہوندا ہے حضرات کسے مفتی دی ماں تر جاوے کسے مفتی دی ماں نو تکلیف آوے او مفتی روندا ہے کسے عالم دی جناب ماں نو دکھ آوے او عالم روندا ہے کسے ادیب دی ماں نو دکھ آوے ادیب روندا ہے او جنہاں دیاں ماواں تر گئیاں کائنات تو اج انہاں نو پوچھو اے ماں دا کی مقام ہے ماں دی کی شان ہے حضرات اج بڑے تو بڑے عہدے رکھن والا بندہ ماں نو تکلیف آوے اکھاں وچوں آنسو آ جاندے نے
اج اس ماں نو تکلیف آئی ہے جس ماں دے صدقے تینوں تے تیری تے میری ماں نو عزتاں ملیاں نے، جس ماں دے صدقے تیری تے میری ماں نو مقام ملے ہے۔ حضرات رات توجہ کرنا، حضرت آمنہ پاک سلام اللہ علیہا آپ تے غشی تاری ہو گئی، اکھاں بندی ہو گئیاں۔ حضرات کتے کوئی مفتی روے تے کوئی نہیں روتا، حضرات کتے کوئی سید روتا ہے، کتے کوئی پیر روتا ہے، کتے جناب کوئی فقط مجدد روے۔ گل بڑی وڈی ہو سکتی ہے لیکن اج رون والا کوئی عام نہیں ہے۔ اج جڑی ماں دنیا تو جا رہی ہے وہ اماں کوئی عام نہیں ہے، وہ ماں ہوے جن نے کائنات نو محمد ورگا سونا لال عطا فرمایا ہے۔ حضرات وہ ماں ہوے جن نے کائنات نو رب دا یار دتا ہے، جن نے کائنات نو نبیاں دا سردار دتا ہے۔ اج اس ماں دے وصال دا ٹائم آیا ہے جن نے جناب کائنات نو امت دا غمخار دتا ہے۔ حضرات تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام آپ دی اکھاں وچوں آنسو آ گئے، رو پے پیارے محمد مصطفیٰ یاد آیا، یاد آیا جد یاد آیا نے وفا دیا۔ توجہ کرنا، حضرت صاحب میں آج ایک پوسٹ پڑھدا پیا سا، کسے بچے نو ماسٹر صاحب نے آکھے ہے، ماسٹر صاحب نے جناب پیپر دیتا ہے، پترا ایتھے ماں دے موضوع تے کوئی جملہ لکھ دے، ماں دے موضوع تے کوئی مضمون لکھ دے۔ بچہ ہے تے چھوٹا، عمر تھوڑی ہے، حضرات بچے نے چھوٹا جا جواب دیتا ہے، لکھدا کی ہے ماسٹر صاحب استاد صاحب ماں چلی گئی ہے، الفاظ ختم ہو گئے نے، ماں چلی گئی ہے، موضوع سخن ختم ہو گئے نے، ماں چلی گئی ہے، مضمون ختم ہو گئے نے۔ حضرات توجہ کرنا، آج اگر تو بڑا بڑا بادشاہ ہے، بڑا بڑا بزنس مین ہے، اپنے آپ کو اگر کامیاب انسان سمجھنا ہے، تو سمجھنا ہے ہوا میں چوڑیا پھرنا ہے، یہ تیرا کمال نہیں ہے۔ خدا دی قسم بیڑے وچ بیٹھ کے اے کملی ماں تینوں لبڑ دے واسطے سر تے جڑی دوپٹہ بھی نہیں کردی سی، کدے تو گھروں چلا جانا، شام دا ٹائم ہو جانا، پیراں وچ جُتی پایا بغیر تینوں لبن دے واسطے تر پیندی سی، جڑی اماں ہاتھ اٹھا کے دعاواں کردی سی، مولا میرا پپو جا رہا ہے، مولا میرا لڈو جا رہا ہے، مولا میرا بھانو پیا جانا ہے، اے میرا پتر جا رہا ہے، مولا اے دیا شوخیاں نو نہ ویکھی، مولا اے دے تکبر نو نہ دیکھی، مولا اے دی آکڑ نو نہ دیکھی، میں نو پتہ میرا بچے ہے نادان ہے، مولا میں ہاتھ اٹھا کے دعا کر لیا، اے دیا عزتہ رکھ لمی، اے دیا شرما رکھ لمی، اوہ لوگو دنی دیر تک ماں زندہ رہندی ہے، کائنات دی ہر قیمت بندے نو بڑی سوکھیاں نہ بجا دے۔ سبحان اللہ، کائنات دی ہر دولت وہ سوکھیاں نہ بجا دے، دیر تک ماں زندہ رہندی ہے۔ رات اج وہ ماں جا رہی ہے جس ماں دے صدقے کائنات دیا ماما نو عزت ملی ہے، جس ماں دے صدقے کائنات دیا ماما نو شانہ ملیاں نے۔ حضرات توجہ کرنا، تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام مقام ابوا دے مقام ابوا تے بیٹھے نے، حضور دی اماں آمنہ پاک کے اکھاں بندی ہوئیاں، تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دیا اکھاں وچوں نیر جاری نے، آنسو جاری نے، جنہوں حضور دے آنسو مبارک حضرت آمنہ پاک دے چہرے دے اتے ڈگے نے، تیرے تے میرے نبی دی اماں آمنہ پاک دے اکھاں کھولیاں، حضور دے چہرے والے ویکھیا، فرمان لگی بیٹے محمد پتر رووی نا، اگر آج تو رو پیا کائنات نو کون چپ کراوے گا، پترا تو تے لوکاں دا سہارا بن کے آیا ہے، تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دیاں ٹھائی نکل گئیاں، حضور دیاں اکھاں وچوں آنسو جاری نے، عرض کیتی اماں اگے میرا باپ تر گیا، باپ دی شکل نہیں دیکھی، آج اماں تمہیں چھڈ کے جا رہی ہیں، مینوں کدے سہارے تے چھڈ کے جا رہی ہیں، اماں ماں کہہ کے کنوں بلایا کراں گا، او میری اماں میں ماں کہہ کے کنوں بلایا کراں گا، اماں جدوں تیری یاد آیا کرے گی کنوں ویکھ کے آ
آپ دے درد میں بھلا چھڈیا کراں گا رات تیرے تے میرے نبی علیہ الصلوۃ والسلام آپ دی اماں دی اکھاں وچوں آنسو جاری نے فرمان لگیاں بیٹے محمد تیری اماں آمنہ مرنا نہیں ہے سبحان اللہ تیری اماں آمنہ نے مرنا نہیں ہے حضرات کائنات والیو دردے دل رکھن والیو توجہ کرنا آج تیری تے میری ماں تر جاوے اور دعاواں کریا کرو مولا جنہ دیاں ماواں سلامت نے مولا انہاں نوں لمبیاں عمراں دے دیویں جنہ دیاں ماواں تر گئیاں نے مولا سیدہ کائنات دے صدقے انہاں دے درجات نوں بلند کر دیویں حضرت آمنہ پاک فرمان لگیاں بیٹے محمد تیری اماں آمنہ نے مر کے بھی نہیں مرنا کیونکہ آمنہ کسے عام خاتون دا نام نہیں ہے آمنہ ہوئے جن نے کائنات نو تیرے ورگا سونا محمد عطا فرمایا ہے سبحان اللہ تیرے ورگا سونا محمد ورگا پتر عطا فرمایا رات توجہ کرنا تیرے تے میرے نبی علیہ السلام کی اماں فرمان لگے پتر محمد تیرا ذکر جتنے بھی آئے گا نا مفتی احمد یار سنعیمی رحمت اللہ تعالی علیہ آپ نے مرکات شرح مشکات دے حاشیے کے اندر لکھے ہیں کہ حضرت آمنہ پاک آپ فرمان لگے پتر بیٹے محمد میں مرن والی نہیں ہے جتھے بھی تیرا ذکر آوے گا نا کائنات میں آمنہ دا ذکر ضرور کرے کہ آمنہ کائنات کی وہ اماں تھی آمنہ وہ کائنات کی مائی تھی وہ سیدہ کائنات تھی وہ ساری جناب جنت کی سردار جتنی بھی عورتیں ہیں ان کی نانی جان پردانی جان آمنہ وہ تھی جس نے کائنات کو محمد جیسا سونا لگتے ذکر عطا فرمایا رات آج اگر تیری تے میری ماں نے عزت سلامت ہے تو نبی علیہ الصلوۃ والسلام دی اماں دے قدماں دے صدقے سلامت حضور دے غلاموں رب نے ایڈا بڑا احسان کائنات تے کیتا ہے وہ کسے نوں باپ دی عظمت دا پتہ نہیں سی بیٹی دی عظمت دا پتہ کوئی نہیں سی ماں دی عظمت دا پتہ کوئی نہیں سی باپ فوت ہو جان جہالت دی اینی انتہا دی کینوں پتہ ہی کوئی نہیں سی رشتہ داریاں کی باپ فوت ہو جان بڑا سکا پتر اٹھ کے آپ دی سکی ماں نال نکاح کر لیندا سی ماں نو پڑھ کے منڈیاں دے اندر فروخت کیتا جاندا سی ماواں دی تذلیل کیتی جاندی سی لیکن امام الانبیاء دے غلاموں رب نے کرم کیتا آپ دا سونا رسول عطا فرما چھڑیا حضرات کائنات نو سونا رسول دیتے جن نے آ کے ماڑیاں نو سینے نال لا لے جن نے کائنات نو آ کے ماں دی قدر دسی ماں دا مقام دسیا ہے حضرات ہر او بندہ حلالی بندہ ہے آپ دے ہتھاں نو بلند کرے جنوں نبی علیہ السلام دی اماں دے صدقے جن دی ماں نو شان ملی ہے او بندہ ہاتھ بلند کر کے انج کہہ لو ماڑیاں نو سینے لائی مہربانی سو ماڑیاں نو سینے لائی مہربانی سونیا کر بلا کے خیر پائی مہربانی سونیا حضرات یا رسول اللہ دیا صداواں بلند کر کے جانا ہے میں دعا کرنا مولا جن نے بھی سیدہ دے آستانے تے آئے بیٹھے نے مولا تینوں واسطہ ہی مولا حسن پاک دا مولا تینوں واسطہ ہی مولا حسین پاک دا میرے مالکا تینوں واسطہ ہی سیدہ کائنات دا تینوں نبی دی آل دے ایک ایک پھل دا واسطہ ہی ایک آئے اس آستانے دے ایک ایک سید دا واسطہ ہی ایک ایک بچے دا واسطہ ہی مولا جن نے بھی ایتھے آئے نے سارے خالی جھولیاں لے کے آئے نے جھولیاں بھر کے اتھوں چلے جان حضور دی پاک وچ استغاثہ پیش کرو اذ کہہ لو میں صدقے یا رسول اللہ میں صدقے یا وہ ہاتھ سلامت رہے جڑا نبی دا صلوات و سلام دی عظمت دے واسطے بلندی ہوندا پیا مولا کدے بھی کسے دنیا دار کمینے دا ہاتھ محتاج نہ ہوے میں صدقے یا رسول اللہ میں صدقے یا رات اج کہہ لئیے میرے ماں باپ نے بچپن تو مینوں اے سکھایا ہے میرے ماں باپ نے بچپن تو مینوں اے سکھایا ہے میں صدقے